حالات جیسے تیسے بھی آ جان دعا کرتے رہا کرو. دعا بندے نو گھاٹا نہیں دیندی بلکہ نفع ہی دیندی. دعا دی قبولیت دے 3 کو درجے نے، وہ میں دس کے اپنی بات دا آغاز کرنا. پردے دے اندر اگر ماواں بہناں تشریف فرما نے طالب علم دیاں باتاں تے غور فرمان. میں بالکل نہیں چاہتا کہ تہاڈا 1 منٹ بھی ضائع کیتا جائے. اس بابرکت رات دے اندر تساں احباب نو میں قرآن و حدیث دیاں بڑیاں اہم باتاں سنانیاں چاہنا. دعا دی قبولیت دا پہلا درجہ اے وے کہ بندہ اللہ دے کولوں دعا کردا ہے، کوئی چیز دا سوال کردا ہے، کچھ منگدا ہے تے اللہ تبارک و تعالی اپنے بندے نو فوری وہ چیز عطا فرما دیندے. مثال دے طور تے بندہ اولاد منگدا ہے، شفا منگدا ہے، مال منگدا ہے. دعا دی قبولیت دا پہلا درجہ اے وے کہ اللہ اپنے بندے نو وہ چیز عطا فرما دیندے. دوسرا درجہ اے وے کہ بندہ ساری زندگی اپنے اللہ تو منگدا رہندا ہے لیکن انہوں کوئی چیز ملدی نہیں، لیکن اس دعا دے بدلے دے اندر کئی آن والیاں آفتاں مصیبتاں اللہ اس بندے تو ٹال دیندے اس دعا دی برکت نہ. تیسرا درجہ دعا دی قبولیت دا اے ہے کہ بندہ منگدا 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 بچپن لڑکپن جوانی بڑھڑا ہو گیا لیکن انہوں کوئی چیز ملی نہیں، موت آ گئی، قبری ٹر گیا. ہن قیامت والے دن اس بندے نو اللہ پاک نیکیاں دے پہاڑ عطا کرنگے اور وہ کہے گا سونے ربا میں انہیں اعمال کیتے تے نہیں تے اے انہاں کچھ کتھوں آ گیا. تے اللہ فرمان کے بندیا دنیا تے تو جنہ کچھ منگدا رہے ہیں میں تیرا ذخیرہ کرتا رہے. اے تیریاں وہ دعاواں جڑیاں تو منگدا رہے ہیں نا انہاں دا بدلہ میں اللہ نے تینوں اج عطا فرما دیتا ہے. اس واسطے الدعاء ینفع مما نزل و مما لم ینزل. حالات جیسے تیسے بھی آ جان دعا کردے رہا کرو. دعا بندے نو نفع ہی دیندی ہے، نقصان مل کے بولو دیندی نہیں. میں اپنے ساتھی کو گزارش کراں گا جڑا قرآن مجید پڑھ رہا ہے کہ ایتھے میرے کول تشریف لے آئے. میں سمجھنا قرآن دے 30 پارے ختم کرنا آخری اشرے دے اندر ایڈی وڈی نیکی نہیں ہے جنہ اپنے آپ نو کسے گناہ تو بچا لینا وڈی نیکی. اور ساتھی بھی اگے تشریف لے آؤ، تسی بھی بزرگ بھی اگے آ جان. میں انشاءاللہ تہاڈا وقت نہیں ضائع کراں گا. احباب گرامی قدر ہن میں بنا تمہید اپنی بات دا آغاز کرنا. خانداناں دے خاندان، ٹبراں دے ٹبر دعاواں منگ رہے نے، رب دے سامنے رو رہے نے، تراویحاں پڑھ رہے نے، قیام کر رہے نے. موضوع بڑا اوکھا تانوں سنان لگا میں. اے موضوع بڑا مشکل ہے اگر بندہ انہوں سن کے ہضم کر لوے. میں کہنا بڑے بڑے جگرے دی گل، لیکن میں تانوں سنانا ہے کیونکہ اس موضوع دی اج تانوں ضرورت ہے. خانداناں دے خاندان، ٹبراں دے ٹبر رب اگے روندے بھی نے، تراویحاں بھی پڑھتے نے، سحر افطار بھی کرواندے نے، قیام اللیل بھی کرواندے نے، صدقہ و خیرات بھی کرتے نے. لیکن میں طالب علم کہنا وہ معافیاں نہیں منگ رہے بلکہ بے وقوفیاں کر رہے ہیں. تسی کہو گے چھوٹا جہا منہ ہے تے ایڈی وڈی گل کر چھڈیے، یہ دے پیچھے ایک بڑا وڈا راز لے کے بیٹھا. احباب گرامی قدر بندہ رب دے اگے ہاتھ چکدا ہے تے رب کولوں معافی منگدا ہے تے ہن بندے نو پتہ ہی نہیں کہ میں گناہ کیڑا کیتا ہے تے میں معافی کس گل دی منگ رہا. مینوں دسو وہ بندہ کادی معافی منگ رہا ہے؟ جیڑا انہیں گناہ کیتا ہے مزہ تے تد دے نا وہ گناہ اپنے رب دے سامنے رکھے تے کہے ربا میں گناہ کیتا ہے تے مینوں اس گناہ دی معافی دے. ایک بندہ ہن رٹا پائی جائے اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، اللہ مینوں معاف کر دے، اللہ مینوں معاف کر دے، تے انہوں پتہ ہی نہ ہوئے میں معافی کادی منگن دیا تے او دی معافی منگن دا فائدہ کی. سب تو پہلی بات 4 گناہ، ویسے قسمہ تے 5-7 نے، میں تانوں 4 دس دینا. 4 ایسے گناہ نے جڑے گناہ بندہ کرے تے انہاں دیاں سزاواں قرآن نے منتخب کیتیاں.
انہاں گناہاں دی معافی دے انداز اللہ دے قرآن نے بیان کیتے ہیں۔ جدوں تک اس انداز دے نال معافی نہیں منگے گا انی دیر تک مل کے بولو انہوں معافی ملنی نہیں۔ ہن توجہ فرمانا، نبی علیہ السلام نا غزوہ حنین دے موقع تے نا سفر کر رہے سن، تے نبی علیہ السلام دے صحابہ بھی سفر کر رہے، اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نا ہر صحابی دے دل دے اندر ایک خواہش سی کہ میں سواری تیز کراں تے اللہ دے پیغمبر دے نال جا کے مل جاواں، تاکہ اللہ دے پیغمبر دے چہرے دا دیدار بھی جاری رہے اور میرا سفر بھی جاری رہے۔ ایک صحابی اپنی سواری نو دوڑاندیاں اللہ دے پیغمبر دے نال مل گئے، لیکن کوئی بھگدڑ مچی، 15-20 بندے جاندے ہون پتہ نہیں لگدا، وہ کو پراڈو دا سٹیرنگ نہیں سی، کوئی اٹھنی دیاں مہاراں ادھر ادھر ہوئیاں، تے صحابی نے نا چمڑے دی جُتی پائی سی، موٹے چمڑے دی، وہ جُتی صحابی دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی انج سمجھ لو پنڈلی مبارک دے اندر کھب گئے، تے نبی علیہ السلام نو نا بڑی تکلیف ہوئی، بڑی پین ہوئی، آپ نو بڑی تکلیف ہوئی، تے آپ نے فرمایا بسم اللہ اوجعتنی فنفحنی نفحتم بصوتی، تیری وجہ تو نا میں نو بڑی تکلیف ہوئی ہے، تے نبی علیہ السلام نے نا کوڑے نال یا ہاتھ نال انج تکا ماریا تے انہوں پرے کیتا۔ تھوڑی دیر دے بعد پڑاؤ ڈالیا، نبی علیہ السلام اپنے خیمے چ ٹر گئے، صحابی رسول اپنے خیمے چ چلے گئے، تے صحابی کہندے نے میرے دل اندر نا بار بار ایک ہی خیال آئی جاوے، اے بد نصیبہ تیری وجہ تو رب دے نبی نو تکلیف ہوئی ہے، آندے نے یا علم اللہ، میرا رب بھی جاندا ہے میری رات کیویں گزری۔ میں پوچھنا چاہنا جدوں اسی سود کھانے ہاں، رشوت کھانے ہاں، حرام کھانے ہاں، بانٹا نمبراں دی کمائی کھانے ہاں، حرام زدگیاں کرنے ہاں، بدی بدکاری دے ارتکاب کرنے ہاں، اللہ دے رسول نو کنی تکلیف ہوندی ہوئے گی۔ صحابی کہندے نے یا علم اللہ، میرا رب بھی جاندا ہے میری رات کیویں گزری ہے۔ دن چڑھیا، میں سوچیا اللہ دے پیغمبر کو جاواں گا، معافی منگ لاں گا، سوری کر لاں گا، معذرت کر لاں گا، ہویا اے کہ اللہ دے پیغمبر دے والوں نا پیغام آ گیا، تے ایک آواز لگان والا آواز لگا کے کہندا ہے بھئی وہ کیڑا بندہ ہے جیدہ کل جوتا نبی علیہ السلام دی پنڈلی دے وچ کھب گیا سی سفر دے دوران۔ صحابی کہن لگے جی میں ہاں، تینوں نبی علیہ السلام بلا رہے ہیں۔ صحابی کہندے میں اندر ہی اندر ڈر گیا، کل بھی نبی علیہ السلام نے مینوں سختی نال تھوڑا جہا ہاتھ لگایا، غصے نال اللہ دے پیغمبر بولے تے میں ڈر گیا، پتہ نہیں ہن کی بڑھے گا۔ صحابی رسول کہندے میں اللہ دے پیغمبر کول گیا تے آپ فرماندے نے انت الذی اوجعتنی، تو وہی ہے جن نے کل مینوں جوتے نال تکلیف دتی سی؟ کہن لگے نام جی اللہ دے پیغمبر جی میں وہی ہوں۔ فرمایا تو وہی ہے جنوں کل میں کوڑے دے نال دھکا ماریا سی؟ جی اللہ دے پیغمبر میں ہوں۔ آپ نے فرمایا گل سن، ہادا سمانون نعجا فخذھا بہا، انج کر دنیا تے میرے نال صاحب برابر کر لا، اے 80 دنبیاں میرے کولوں للا، اللہ دی عدالت دے اندر میں اللہ دا پیغمبر تینوں بدلہ نہیں دے سکتا۔ لوگو اسی اللہ دی عدالت دے اندر مل کے بولو کسے نو بدلہ دے سکدے؟ قیامت دا دن ہوئے گا، نبی علیہ السلام نے فرمایا یا بدلہ دینا پے گا، بدلے دے اندر بدلہ نہیں دے گا، نیکیاں دینیاں پین گیاں، جے نیکیاں نہیں دے سکے گا آپ نے فرمایا اگلے گھر دے نو گناہ چکنے پہ جان گے۔ تو احباب گرامی قدر 4 طرح دے ایسے گناہ نے جنہ گناہاں دیاں معافیاں دے طریقے اللہ تعالیٰ نے قرآن پاک وچ بیان کر دیتے۔ سب تو پہلا گناہ ہے جنوں قصاص کیا جاتا ہے۔ مثال دے طور تے لڑائی ہوئی، جھگڑا ہویا، جھگڑے دے دوران نا ایک بندے نے فائر کیتا، گھوڑا دبیا گیا اودے کولوں، انہیں کسے نو قتل کر دیتا۔ ہن انہیں قتل کیتا ہے، قتل کر کے مسجد جاوے، 21ویں دی رات ہوئے، سجدے پہ کے رب اگے کہے اللہ مینوں معاف کر دے، اللہم انک عفو تحب العفو فاعف عنی، مینوں دسو اللہ نو معاف کر دے گا؟ اودے قتل کر کے آیا ہے۔ ہن ایک بندے نے قتل کیتا ہے، قتل کر کے حج کرن ٹر جائے تے جواب اندر قتل بھی نہیں ہویا، دیت بھی نہیں دتی، اس بندے نے ورثاء دے کولوں معافی بھی نہیں منگی،
کیا اللہ انہوں حاجت دی برکت نہ معاف کر دے گا؟ کدے بھی نہیں معاف کرے گا۔ سنیے ذرا اللہ دی پاک کلام، ذرا بہار پیدا کرو جناب محمد۔ صلی اللہ علیہ وسلم تے نا قرآن آیا ہے تے اللہ پاک دا قرآن پتہ کی اعلان کردا ہے؟ فرمایا ان تجتنبو کبائر ما تنہون عن نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ اللہ پاک دا قرآن اعلان کردا ہے او دنیا کائنات دیو لوگو، وڈے وڈے گناہاں تو بچ کے آئے ہو، چھوٹے چھوٹے گناہ میں رب آپ ہی معاف کر دیاں گا تے عزت والی جگہ جنت تانوں عطا کر دیاں گا۔ تے وڈا گناہ کی؟ کسے نو قتل کر دینا، لڑائی ہوئی کسے دا بازو توڑ دینا، کسے دی لت توڑ دینی، کسے دی اکھ کڈ دینی۔ 1 سال غالباً پہلوں دا واقعہ ہے، ایبٹ آباد دے اندر 14 سال دا بچہ ہے، ترابیاں 8 پڑھا کے مسجد چوں باہر نکلے ہے تے ایک بدبخت نے مار مار کے اس بچے دیاں ہٹیاں توڑ کے انہوں قبرستان دے اندر سٹ دیتا ہے۔ ہن جن نے اس ظالم نے اس بچے نو مارے ہے، تڑپدا 14 سال دا بچہ دم دے گیا ہے۔ اے درندہ جن نے مارے ہے، اے 21ویں دی لیلۃ القدر دی رات جاگے، یا آ کے میرا بیان سن لوے یا رو رو کے رب اگے دعاواں کرے اللہ مینوں معاف کر دے۔ میں پوچھنا چاہنا اللہ انہوں معاف کر دے گا؟ اللہ انہوں معاف نہیں کرے گا۔ کدوں تک اللہ معاف نہیں کرے گا؟ جدوں تک کہ بندہ او دے ورثاء نوں دیت نہیں دے گا، جنی دیر تک کہ بندہ او دے ورثاء دے کولوں معافی نہیں منگے گا، جنی دیر تک کہ بندہ جواب اندر قتل نہیں کیتا جائے گا۔ اللہ پاک دا قرآن اعلان کرتا ہے، جتھے اللہ پاک نے آکھیا ان اللہ غفور الرحیم، جتھے آکھیا انہو والغفور الرحیم، کتے فرمایا واہو والغفور الودود، میں بندیاں نال بڑا پیار کرنا، میں بڑا معاف کرنے والا۔ اللہ غافر بھی ہے، اللہ غفار بھی ہے، اللہ غفور بھی ہے، اللہ راحم بھی ہے، اللہ رحمان بھی ہے، اللہ رحیم بھی ہے، اللہ ارحم بھی ہے۔ اللہ نو تے بہانے چاہی دینے میں اپنے بندیاں نو معاف کر دے ہاں، لیکن میں پوچھنا چاہنا جتھے رب نے اعلان کیتا ہے کہ میں بندیاں نو معاف کرنا، اسے قرآن دے اندر اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا کتب علیکم القصاص، اے ایمان والے ہو، روزے رکھن والے ہو، جمعے پڑھن والے ہو، 21ویں دی رات قیام کرنے والو، آؤ سنو تواڈے اوتے بدلہ لکھ دیتا گیا ہے، الحر بالحر والعبد بالعبد والانثى بالانثى فمن عفی لہ اخیہ من شیء فاتباع بالمعروف۔ اگر کوئی بندہ کسی نو تھپڑ مار دے، جواب اندر جنی دیر تک تھپڑ نہیں کھائے گا انی دیر تک رب نو معاف نہیں کرے گا۔ لڑائی ہو گئی ہے، جھگڑا ہو گیا ہے، کسی دی اکھ کڈ دیندا ہے، نبی پاک نے فرمایا یا تے عدالت دے اندر وہ بندہ کھڑا ہو کے کہے میں ایدی اکھ ہی کڈنی ہے، اکھ کڈوائے گا تے ایدا اللہ انو معاف کرے گا۔ جنی دیر تک اکھ نہیں کڈوائے گا انی دیر تک 70 مسلیاں تے کھلو کے اللہ دے سامنے آنسو بہاندا رہے، انو اللہ معاف نہیں کرے گا۔ احباب گرامی قدر، نبی پاک نے فرمایا جیڑا بندہ کسے دی اکھ ضائع کردا ہے، جے او اکھ کڈنا چاہے تے نو اکھ کڈوانی پے گی، جے او اکھ نہ کڈنا چاہے او کہے مینوں دیت دے دے، میں دیت تے راضی ہو جانا۔ تے پاکستانی کرنسی دے مطابق اقل شیء منیمم جیڑی دیت بنتی ہے، ایک اکھ کسے دی ضائع کرن دی دیت 50 لاکھ روپیہ بنتی ہے۔ 50 لاکھ دی اکھ ضائع کر کے بندہ سجدے پہ کہ کہے اللہم انک عفو تحب العفو فاعف عنی، اللہ مینوں معاف کر دے، تو معافی نو پسند کردا ہے، یہ معافی ہو جائے گی؟ نہیں، ادوں تک معافی نہیں ہوئے گی
जिन्नी देर तक अख नहीं कटवाएगा, जिन्नी देर तक उस बंदे दे नू दीयत नहीं देगा, उहदे कोलों माफ़ी नहीं मंगेगा। अहबाबे गिरामी कदर अल्लाह पाक दा कुरान ऐलान करदा है, इन तजतनिबू कबाइरा मा तुनहूना अन नुकफ्फिर अन्कुम सय्यिआतिकुम व नुदखिलकुम मुदखलन करीमा। बड़े बड़े गुनाहों तो बच जाओ, छोटे छोटे गुनाह मैं अल्लाह आप ही माफ़ कर देंगा, इज्जत वाली जगह तुहानू जन्नत अता कर देंगा। हजरात सब तो पहला गुनाह किसास है। किसास बदला जिहड़ा है ये बंदे नू देना पैंदा है। जे किसी नू कतल कीता ही जवाब अंदर कतल होएगा, किसी दी औरत कतल कीती है जवाब अंदर औरत कतल कीती जाएगी, बच्चा कतल कीता है बच्चे नू कतल करवाया जाएगा। उन्नी देर तक माफियां नहीं होणगियां। गौर फरमाइए, जिंदगी दे अंदर ना चाहते हैं किसी दे बाप दा झगड़ा हो जाए, जवान बेटा सामने खड़ा है, बेटे कोलों बर्दाश्त नहीं होया, बेटे नू गुस्सा आ गया, इन्हें बाप दी अजमत नू जाणदियां होया जवाब दे अंदर उस बंदे दी लत तोड़ दी है, ओदा बाजू तोड़ दिता है। अल्लाह दी इज्जत दी कसम है, जिन्नी देर तक अपना लत बाजू तोड़ाएगा नहीं उन्नी देर तक अल्लाह दी अदालत अंदर ये बंदा माफ़ी नहीं जे पा सकता। अपने बच्चियां दी तरबियत कर दे हो, बेटा कदी ना चाहते हैं किते झगड़ा हो भी जाए, बेटा किसी दा सर जख्मी नहीं करना, बेटा किसी दी अख नहीं जाया करनी, बेटा किसी दा कन जाया नहीं करना, ओ मेरे बेटा किसी दा बाजू नहीं तोड़ना, किसी दी लत जाया नहीं करनी। जेड़ा बंदा किसास वाले गुनाह जिंदगी दे अंदर कर बैठा है, मैं उन्होंने सवाल करना चाहना, मेरे जवाना मेरे बजुर्गा सारी जिंदगी मुसल्ले ते पै के रोंदा रह, जिन्नी देर तक किसास नहीं देगा, दियत नहीं देगा, पैरी पै के वरासा कोलों माफ़ी नहीं मंगेगा, उन्नी देर तक तेरियां माफ़ियां मुश्किल ने। हजरात पहली गल मैं मुकम्मल कर चुके हैं, किसास वाले गुनाह किसास नाल माफ़ होंदे ने। आइए मैं दूसरी बात बयान करना चाहना, अहबाबे गिरामी कदर दूसरी बात हद वाले गुनाह, जिन्ना गुनाहां ते कुरान ने हद लाई है, जिन्नी देर तक बंदा हद नहीं लगवाएगा उन्नी देर तक उस बंदे दा गुनाह माफ़ नहीं होएगा। मिसाल दे तौर ते एक बंदे ने डाका मारिया, चोरी कर लई है, ते चोरी दी हद की है, इहदे हथ नूं कटिया जाएगा। जिन्नी देर तक हाथ नहीं कटवाएगा उन्नी देर तक अल्लाह माफ़ नहीं करेगा। बनु मखसूम कबीले दी औरत फातिमा नामी औरत है, नबी इस्लाम कोल केस आया है, अल्लाह दे पैगंबर इस्लाम ने फरमाया ये हाथ नू कटिया जाएगा। नबी पाक दा चहेता पुत्र हजरत उसामा रजी अल्लाह तआला लोगों ने आखिया उसामा तेरे नाल नबी पाक बड़ा प्यार करते ने, सिफारिश करना अपने कबीले दी औरत दा हाथ बच जाए। नबी पाक नू हजरत उसामा सिफारिश करने वास्ते आए, अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा रंग लाल पीला हो गया, आप नू गुस्सा चढ़ गया ते नबी पाक फरमांदे ने ओ उसामा तू मैनू कहना बनु मखसूम कबीले दी औरत दा हाथ ना कटिया जाए, अज मुहम्मद दी बेटी फातिमा भी हुंदी मैं अल्लाह दा पैगंबर अपनी बेटी फातिमा दा हाथ कट दिंदा सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरात मैं तुहाडे कोलों सवाल करना चाहना, टाउनशिप दे वासियों मैं सवाल करना चाहना, क्या अल्लाह दे पैगंबर नहीं सी जानते ये फातिमा दा हाथ कटना जरूरी नहीं है? फातिमा 100 बार पढ़े सुभान अल्लाह बाबे हमदे ही समंदर दी झक जिन्ने गुनाह रब माफ़ कर दिंदा है। फातिमा अगर हज दा मौसम आने वाला है, हज कर आएगी तो इंज ही होएगा जिवें मां दे पेट चो जन्म लैके बच्चा बाहर आउंदा है, रब माफ़ कर देगा। क्या अल्लाह दे पैगंबर नहीं सन जानते रमज़ान आने वाला है, फातिमा क़ियामुल लैल करेगी, फातिमा 21वीं दी रात जागेगी, 23वीं दी रात जागेगी, फातिमा रब दे कोलों माफ़ी मंग लेगी, अल्लाह माफ़ कर देगा। मेरे पैगंबर मसाइल जानते सन, लेकिन मेरे पैगंबर ने हाथ क्यों कटिया? हद वाला गुनाह उन्नी देर तक माफ़ नहीं हुंदा जिन्नी देर तक हद लगा ना दी जाए। तिल का हुदूदुल्लाह। आइए लोगों अल्लाह दियां हद्दां नूं पमाल ना करो। ए बच्चे जवानी दी उम्र दे अंदर जेड़े उठदी जवानी दे अंदर ने, सुनो मेरे बच्चों मेरे भाइयों और मेरे बुजुर्गों मैं तुहानूं पैगाम देवां, अपने बच्चियां नूं अपने वीरां नूं अपनी मावां बहनां तक ये पैगाम मैं पहुँचाना चाहना। जिंदगी दे अंदर ना चाहते हैं कदी ज़िना दा इर्तिकाब कर बैठे, किते बदी बदकारी दा इर्तिकाब कर बैठे, अल्लाह दी इज्जत दी कसम
رب دا قرآن کہندا ہے الزانیۃ والزانی فجلدوا کل واحد منہما، جڑا زانی مرد ہے جڑی زانیہ عورت ہے اگر بغیر شادی شدہ نے انہاں نوں 100 کوڑا لگایا جائے، 100 کوڑا لگان دے بعد انہاں نوں پنجاب چوں چک کے سندھ اندر سٹ دیتا جائے، 1 سال واسطے انہاں نوں اپنے صوبے چوں کٹ دیتا جائے، انہاں نوں جلا وطن کر دیتا جائے۔ احباب گرامی قدر یہ اللہ دے قرآن نے حداں لگائیاں نے جیڑا شادی شدہ مرد ہے، شادی شدہ عورت ہے، زندگی دے اندر زنا دا ارتکاب کیتا ہے، بدی بدکاری دا ارتکاب کیتا ہے، لوگاں دیاں تیاں بہناں دیاں عزتاں پورا سال پمال کردا رہیا ہے، لیلۃ القدر نو آوے رب دے اگے رو کے کہے اللہ مینوں معاف کر دے، انی دیر تک معافی نہیں ملے گی جنی دیر تک حد نہیں لگوا لے گا۔ سنو میرے جوانو، اللہ دی عزت دی قسمیں صرف زنا او زنا نہیں جنوں اسی دخولی زنا سمجھنے آ، عورت دے نال علیحدگی اختیار کرن نو زنا سمجھنے آ، نا نا نا، جڑی راتاں دے اندر تیری تنہائی ناپاک ہو رہی ہے، تیریاں اکھاں دا زنا ہو رہا ہے، تیری سماعت دا زنا ہو رہا ہے، تیری زبان دا زنا ہو رہا ہے، تیرے قلب دا زنا ہو رہا ہے، تیرے دل و دماغ دا زنا ہو رہا ہے، تیرے ہتھاں پیراں دا زنا ہو رہا ہے، یہ ساریاں باتاں زمرے دے اندر آندیاں نے۔ ہن بندہ کسے نہ کسے طریقے رب دیاں حداں نو کدے رات دے اندھیریاں دے اندر پھلانگ رہا ہے، کدے بندہ دن دے اجالیاں دے اندر رب دیاں حداں نو پھلانگ رہا ہے۔ میں سوال چھوڑنا چاہنا، ایک بندہ سارا سال زنا کردا ہے، بدی بدکاری دا ارتکاب کردا ہے یا چوری ڈکیٹی کردا ہے، اللہ دے بندیو رمضان دے اندر آ کے کہے اللہم انک عفو تحب العفو فاعف عنی، اے میرے اللہ تو معافی نو پسند کرنا ہے، مینوں معاف کر دے۔ میں طالب علم دسنا چاہنا اللہ انی دیر تک معاف نہیں کرے گا جنی دیر تک بندہ حد نہیں لگوا لے گا۔ سنیے احباب گرامی قدر، نبی علیہ السلام دے کول حضرت ماعز بن مالک رضی اللہ تعالیٰ آئے، آگے کہندے نے طہرنی یا رسول اللہ، اللہ دے پیغمبر جی مینوں پاک کر دیو، میں زنا کر بیٹھا، میں بدی بدکاری دا ارتکاب کر بیٹھا۔ نبی علیہ السلام نو یقین نہیں آ رہا، آپ فرماندے نے میرے صحابہ ماعز بن مالک دے منہ دی سمیل نو چیک کرو، کیتے ماعز نشے دے اندر شراب دے نشے دے اندر اے جیاں گلاں تے نہیں کر رہا، سمیل نو چیک کیتا گیا۔ ماعز بن مالک فرماندے نے اللہ دے پیغمبر میں پورے ہوش و حواس دے نال کہہ رہا میں زنا کیتا ہے، میرے کولوں بدی بدکاری دا ارتکاب ہو گیا ہے۔ نبی علیہ السلام کیا نہیں سن جان دے، او میرے ماعز بن مالک رمضان آن والا ہے، اللہ دے کولوں معافیاں منگ لئی، اللہ تینوں معاف کر دے گا۔ میں پوچھنا چاہنا کیا اللہ دے پیغمبر نہیں سن جان دے، او میرے ماعز بن مالک سبحان اللہ و بحمدہ ہی پڑھی جگ جننے کو نہ رب معاف کر دیندا ہے۔ او میرے ماعز کی ضرورتاں نے تیرے تے حد لگان دیاں، جاؤ حج دا موسم آن والا ہے، حج کر کے آ جانا، تسی انجی ہو جاؤ گے جویں ماں دے پیٹ چوں بچہ جنم لیندا ہے۔ نا نا نا، نبی پاک نے فرمایا میرے صحابہ اٹھو ماعز بن مالک نو لے جاؤ، زمین دے اندر کاٹ دیو، پتھر مار مار کے رجم کر دیو۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت ماعز بن مالک رضی اللہ عنہ لے جایا گیا ہے، زمین دے اندر گاڑ دیتا گیا ہے، پتھر مار مار کے حضرت ماعز بن مالک رضی اللہ عنہ شہید رجم کر دیتا گیا ہے۔ جدوں ماعز بن مالک رضی اللہ عنہ رجم ہو گیا، فوت ہو گیا، صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین نے پوچھے اللہ دے پیغمبر کیا ماعز بن مالک دی نماز جنازہ نہیں پڑھنی، کیا ماعز بن مالک نو غسل نہیں دینا؟ فرمایا میرے صحابہ ماعز نے گناہ بہت بڑا کیتا ہے، جاؤ ماعز بن مالک نو دفن کر دیو۔ لے جایا گیا، دفن کر دیتا گیا۔ نبی علیہ السلام دے صحابہ 2-3 دن گزرے نے، مسجد نبی دے اندر منتظر نے، اللہ دے پیغمبر علیہ السلام دا انتظار کر رہے نے۔ اللہ دے پیغمبر حجرے چوں باہر آن تے اسی نماز پڑھیے، اللہ دے پیغمبر لیٹ ہو گئے نہیں آئے۔ صحابہ کرام دے اندر کسے صحابی نے گل کی تھی یارا جڑی اگلے دن ماعز بن مالک تے حد لگی ہے، ماعز بن مالک چپ کر جاندا، اندر ہی اندر اپنے آپ اللہ کولوں معافی منگ لیندا، اللہ نے معاف کر دینا سی۔ ہن ماعز بن مالک تے حد بھی لگ گئی، ماعز بن مالک دی جان بھی چلی گئی، ماعز بن مالک دا نبی پاک نے جنازہ بھی نہیں پڑھایا، ماعز بن مالک نو
غسل بھی نہیں دیتا گیا. لگدا ہے ہن مائز بن مالک جہنم اندر گیا ہوئے گا. جدو اینی گل کچھ صحابہ نے کیتی, کچھ صحابہ کہن لگے یار مائز بن مالک نو انج نہ کہو, آخر مائز نے پتھر کھادے نے, اللہ نے معاف کر دیتا ہوئے گا. جدو اے بحث مباحثہ مسجد نبی دے اندر چل رہے ہیں, کائنات دے رب نے آسمان تو ویکھیا, فرمایا او میرے جبریل جی رب جلیل دوڑ کے جاؤ, اج میرے پیغمبر دے صحابی دی شان تے آ جا رہی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حجرے دے اندر سیدنا جبریل آئے, فرمایا اللہ دے پیغمبر آسمان وال نگاہاں اٹھاؤ نا. اللہ دے پیغمبر نے نگاہاں اٹھائیاں, میں قربان جاواں جگاں دے پیر فرماندے نے مینوں آسمان دے سارے پردے ہٹا کے دکھلایا گیا ہے, مائز بن مالک اللہ دی جنت دیاں نہراں دے اندر نہا رہے نے. نبی علیہ السلام جلدی نہ لائے مسجد نبی دے اندر تے آپ نے فرمایا میرے صحابہ کس بات تے بحث کر رہے ہو؟ اللہ دے پیغمبر مائز بن مالک دے جنتی جہنمی ہون تے بحث ہو رہی ہے. آپ نے فرمایا میرے صحابہ استغفروا لمائز بن مالک, اٹھو میرے صحابہ مائز بن مالک واسطے نماز جنازہ پڑھیے. مینوں اللہ نے سارے پردے ہٹا کے دکھلایا ہے, مائز بن مالک اللہ دی جنت دیاں نہراں دے اندر نہا رہے ہیں. حضرات میں دسنا چاہنا قصاص والے گناہ قصاص نال معاف ہوندے جے, حد والے گناہ حد نال معاف ہوندے جے. صحابیاں آئیے اللہ دے پیغمبر میرے کولوں گناہ ہو گیا مینوں پاک کر دیو. آپ نے فرمایا تیرے ہاں بچہ پیدا ہونے والا ہے, جدوں بچے نو جنم دیں گی پھر آ جانا. صحابیاں پھر آئی, نبی پاک نے فرمایا پلٹ جاؤ, جدوں بچہ خارجی خوراک کھان لگ جائے گا تیرا دودھ پینا چھوڑ دے گا ادو آ جانا, تینوں پاک کر دیتا جائے گا. نہیں میرے پیغمبر نے آکھیا رمضان نو جاگ جاگ کے رو رو کے رب نو منا لئی اللہ معاف کر دے گا. نہیں پیغمبر نے آکھیا فائدہ جا رمضان, رمضان آ رہے ہیں عمرہ کر لئی اللہ تینوں حج دے برابر ثواب بھی دے گا تے تیرا گناہ معاف کر دے گا. نا نا نا, نبی پاک نے فرمایا صحابیہ تیسری دفعہ آئی ہے, آپ نے فرمایا میرے صحابہ لے جاؤ زمین اندر گاڑے آ گیا ہے, پتھر مار مار کے صحابیہ نو رجم کر دیتا گیا ہے. جدوں صحابیہ دے سر دے اندر پتھر مارے نے حضرت عمر یا خالد رضی اللہ عنہما دے کپڑیاں تے خون دے چھینٹے گرے نے, کہن لگے جاندی جاندی ناپاک عورت ساڈے کپڑیاں نو ناپاک کر گئی. جدوں نبی پاک تک کے بات پہنچی ہے آپ نے فرمایا میرے عمر خالد اس بی بی نو انج نہ کو لقد تابا توبتن, انہیں ایسی توبہ کی دیئے مدینے دے سارے گناہگاراں چ تقسیم کر دئیے اللہ انہاں نو بھی معاف کر دے. انی دیر تک او گناہ معاف نہیں ہوندا جنی دیر تک اس گناہ تے حد نہ لگ جائے. حد والے گناہ سوچ سمجھ کے گناہ کریا کر. زنا کوئی چھوٹا گناہ نہیں, کسی دی دھی بہن دی عزت دینی سستی نہیں ہے کہ بندہ جو مرضی کری جاوے مڑ کے توبہ دیاں امیداں لا کے ہاتھ چک کے لیلۃ القدر نو کہے اللہ مینوں معاف کر دے. انج معافیاں مل کے بولو لب دیاں. قصاص والے گناہ قصاص نال معاف, حد والے گناہ حد نال معاف. ویکھو نا ہن ایک بندہ ہے وہ بیچارہ شریف جے ہے نیک ہے, قاری صاحب مسجد دا یا علاقے دا وڈیرا ہے, چیئرمین ہے, ایم ایل اے ایم پی اے وے, تے محلے دے لوگ انہوں ایویں کہندے نے زانی, یہ بدکار ہے, یہ گندا بندہ ہے. تے او اس طرح دا بندہ نہیں, او دے اتے تہمت لا چھڑدے نے. نبی پاک دے قرآن آیا غالباً 7واں سپارہ اللہ دا قرآن بیان کردا ہے ساری زندگی سجدے کردا رہے روندا رہے اونی دیر تک رب اے دے تہمت والے گناہ نو معاف نہیں کرے گا جنی دیر تک سامانی نہ جلدا 80 کوڑے نہیں لگوا لے گا. اے جے حد رب دی. تہمت لگانا کسی دی عزت نو پمال کر دینا کوئی چھوٹا گناہ نہیں, یہ بہت بڑا گناہ ہے. کدے کسی دی دھی بہن دی عزت نہ پمال کرو. حضرت اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا تہمت لگ گئی, کٹا اڈیا. حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ اس بات دے اندر آ گئے, وہ بھی تہمت دی زد اندر آ گئے, شریک ہو گئے.
حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ نبی پاک نے بلایا ہے تے اللہ دے پیغمبر علیہ السلام نے حضرت حسان بن ثابت نو سمانینا جلدہ 80 کوڑے لگائے نے. کیا نبی پاک نہیں سن جان دے رمضان آئے گا لیلۃ القدر جاگے گا تے حسان دے گناہ اللہ معاف کر دے گا؟ کیا اللہ دے پیغمبر نو نہیں سی پتا ذکر اذکار کرے گا اللہ نو معاف کر دے گا؟ کیا اللہ دے پیغمبر نہیں سن جان دے زور تو پہلے 4 رکعتاں پڑھے گا اللہ جہنم دی آگ ہی حرام کر دے گا؟ کیا اللہ دے پیغمبر نو انہاں باتاں دا علم نہیں سی؟ نہ میرے پیارے بھائیو، اللہ دے پیغمبر نے ہاتھ کیوں کٹیا ہے؟ کیونکہ رب دی حد دے جدو رب دی حد پار کر لئیے پھر اونی دیر تک بندے نو معافی نہیں لبدی جنی دیر تک وہ حد لگوا نہ لیں. ہن تسی کہو گے قاری صاحب ہن پاکستان دے اندر تے معاملہ ہے ہی کوئی نہیں کہ حد لگائی جائے. ہن کی کریے؟ ہن میں طالب علم کہنا اندر ہی اندر کڑدا رہیا کر، اندر ہی اندر روندا رہیا کر تے اللہ نو مناندا رہیا کر. تے کیا کر میرے اللہ مینو کرنا نہیں سی چاہیدا تے نالے دعا پڑھیا کر او دعا جڑی نبی پاک نو دعا اللہ دے پیغمبر نے سکھلائی ہے. اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرۃ من عندک انک انت الغفور الرحیم. آئیے میں تواڈے سامنے 5 تو 7 منٹ دے اندر اگلیاں 2 باتاں بیان کر کے اپنی بات نو ختم کرنا. احباب گرامی قدر کہ سانس والے گناہ کے سانس دے نال معاف نے. مثال دے طور تے کسے بندے نو کسے بندے نے کسے نو قتل کر دیتا ہے. قتل دی دیت پاکستانی کرنسی دے مطابق اقل شئی 1 کروڑ روپیہ بندی ہے. جنی دیر تک 1 کروڑ روپیہ دے نہیں چھڑدا انی دیر تک اللہ دی بارگاہ دے اندر سرخرو نہیں ہو سکتا. جے کسے دی اکھ ضائع کیتی ہے 50 لاکھ روپیہ دیت بندی ہے. دیت دے پیری پہ کے معافی منگ تیرا اللہ تینوں معاف کر دے گا. کسے دا بازو توڑے ہے کسے دی لت توڑی ہے 50 لاکھ روپیہ دیت بندی ہے دے گا تے اللہ معاف کرے گا. قصاص والے گناہ حدود والے گناہ میں بیان کر چکے ہیں. آئیے میں کہ تیسرے گناہ دی قسم دسنا چاہنا. احباب گرامی قدر تیسرا گناہ کفارے والا گناہ میں مثال دے طور تے کہ بندہ قسم چک دے اللہ دی قسم اٹھان دے نبی دی قسم اٹھان دے علی دی قسم اٹھان دے فلی دی قسم اٹھان دے ماں دی قسم اٹھان دے قرآن دی قسم اٹھان دے دربار دی قسم اٹھان دے. اوے اللہ دے بندو تو انو اج تک کہ مسئلہ سمجھ نہیں آیا کہ قسم اٹھانی صرف میرے اللہ دا حق ہے صرف اللہ دی قسم اٹھائی جا سکتی ہے. آئیے میں جڑی بات بتلانا چاہنا ایک بندے نے اللہ دی قسم اٹھائی ہے تے اللہ دی قسم چک کے انہوں توڑ دیتا ہے پورا نہیں کیتا اونی دیر تک اس بندے نو اللہ اس قسم والے گناہ دی معافی نہیں دے گا. رب دا قرآن کہندا ہے جنی دیر تک قسم دا کفارہ 3 دن دے روزے نہیں رکھے گا جنی دیر تک 10 مسکیناں نو کھانا نہیں کھلائے گا جنی دیر تک 10 مسکیناں نو کپڑے نہیں لے کے دے گا 3 دن دے روزے بھی نہیں رکھدا 10 مسکیناں نو کھانا تے کپڑے بھی نہیں لے کے دیندا اونی دیر تک معافیاں منگدا رہے اللہ دے کفارے تو بغیر نہ ادا گناہ معاف نہیں کرے گا. عورت آئیے نبی پاک نہ جھگڑن لگ گئی آ کے کہندی اللہ دے نبی جی میرے خامد نے مینوں اپنی ماں کہہ کے ماں جیسا کہہ کے حرام کر چھڑے ہے مینوں دسو میں کی کراں. اللہ دے پیغمبر اس مسئلے دے بارے علم نہیں رکھ دے جانتے نہیں پہلی دفعہ مسئلہ درپیش آیا ہے. اللہ دے پیغمبر پریشان نے اے عورت بار بار جھگڑا کر رہی ہے. آسمان دے رب نے قرآن نازل کر کے کی فرمایا ہے قد سمع اللہ قول التی تجادلک فی زوجها وتشتکی الی اللہ. اس عورت دی بات نو اللہ پاک نے سن لیا ہے. اے میرے پیغمبر جی اعلان کر دیو اج دے بعد جڑا بندہ اپنی بیوی نو ماں جیسا کہہ کے اپنے اوتے حرام قرار دیندا ہے اونی دیر تک انہوں معافی نہیں لبے گی جنی دیر تک شہرین متتابعین وہ 60 دنوں دے 2 مہینیاں دے روزے نہیں رکھ لیندا. حضرات کفارہ جے کفارے والے گناہ فرمایا جے 60 دنوں دے 2 مہینیاں دے روزے نہیں رکھ
رکھ سکتا. فرمایا فَإِطْعَامُ 60 مسکینہ, پھر 60 مسکینہ نو کھانا کھلاوے. جنی دیر تک کھانا نہیں کھلائے گا, روزے نہیں رکھے گا, انی دیر تک ادا گناہ معاف نہیں کیتا جائے گا. احباب گرامی قدر, قصاص والے گناہ, حد والے گناہ, کفارے والے گناہ میں بیان کر چکے ہیں. آگے میں ایک چوتھی قسم بیان کرنا چاہنا. احباب گرامی قدر, زندگی دے اندر نہ چاہتے ہیں کسے دا حق مار بیٹھے ہیں, بہن دا حق مارے, کمزور بھائی دا حق مارے, کسے دی جیب چوں کوئی چیز چورا لئیے, کسے دا مال ڈنگر چوری کر لے ہے, کسے دا موبائل چوری کر لے ہے. اللہ دی عزت دی قسمیں انی دیر تک تیرا رب تینوں معاف نہیں کرے گا جنی دیر تک حق والیاں دا حق واپس نہیں کر دیں گا. حق والیاں دا حق لٹا دیو, پھر آ کے کہو اللہم انکا عفو تحب العفو فاعف عنا. اے اللہ میں حق واپس کر دیتے نے, اللہ میں قصاص دے اندر دیتاں دے دیتیاں نے, اللہ حدود دے اتے میں شرمندہ ماں, اللہ کفارے میں ادا کر دیتے نے. غیب جو آواز آمدیاں نے بندیا میں رب نے بھی تیرے گناہاں نو ہن نیکیاں اندر تبدیل فرما دیتا ہے. فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عن نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. اللہ دے پیغمبر علیہ السلام نے ساری زندگی اپنے معاملات نو صاف رکھے ہیں. اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی میں عظمت تو قربان جاواں, تھوڑا جہا پنڈلی دے اندر درد ہویا, جوتا لگے ہے, اللہ دے پیغمبر نے فوراً حق والے دا حق نو لٹایا. آپ نے فرمایا میرے کولوں 80 دنبیاں للہ تے میرا معاملہ دنیا تے ہی صاف ہو جائے, میں اللہ دی عدالت دے اندر تینوں حساب نہیں دے سکتا. تے اسی 80 گالاں کڈ کے ظلم کر کے عدالتاں اندر 80 لاکھ لا کے اگلے نو ہور ذلیل کرنے. آئیے حباب زیوکار جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے بارے میں پڑھے ہیں. اللہ دے پیغمبر صفاں سیدیاں کر رہے نے, ایک صحابی صف دے وچوں باہر نے, اللہ دے پیغمبر علیہ السلام نے لاٹھی ماری ہے, کمر دے اندر لاٹھی مار کے صف دے اندر برابر کیتا ہے. تھوڑی دیر دے بعد اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنے آپ نو قصاص واسطے پیش کر دیتا ہے. اللہ دے پیغمبر فرماندے نے, او میرے صحابی میں تیری کمر دے اندر لاٹھی ماری ہے, اللہ دی عدالت دے اندر میں اللہ دا پیغمبر تینوں حساب نہیں دے سکتا. او میرے صحابی لاٹھی پکڑ لے, میری کمر تے مار لے. صحابی لاٹھی مارن واسطے تیار ہو گئے, اللہ دے پیغمبر مروان واسطے تیار ہو گئے. جدوں صحابی لاٹھی مارن لگے تے نبی پاک نو کہندے نے اللہ دے پیغمبر جدوں میری کمر تے تسی لاٹھی ماری سی اودوں میری کمر تے کپڑا نہیں سی, واہ پیغمبر دیاں جتیاں تو میں اپنیاں جوانیاں قربان کر دیاں. میرے پیغمبر نے اپنی کمر مبارک تو کپڑا اٹھا دیتا ہے. صحابی نے پیچھوں جفا مارے ہے, نبی پاک نے نال چمٹ گئے نے تے کہندے نے سونےو میں بدلہ کی لینا, مینوں انج لگدا ہے جویں تھوڑی دیر دے بعد میں شہید ہو جانا ہے. میں تے تواڈے جسم نہ اپنا جسم لا کے اپنے اوتے جہنم دی اگ نو حرام کر دتا وے. احباب زیوکار نبی علیہ السلام نے فرمایا سنگاں والی بکری نے اگر بغیر سنگاں والی بکری نو ماریا ہوئے گا اللہ دی عدالت دے اندر اس بکری نو جواب دینا پے گا. جگاں دے پیر فرماندے نے میں چوتھی حدیث سنان لگیا. آقا فرماندے نے کسے دے ہاں کوئی بندہ مزدوری کردا ہے, سارا دن مزدوری کردا ہے تے او دی مزدوری شام نوں ٹائم تے نہیں ملدی. اللہ دی عدالت دے اندر اس مزدور دا مقدمہ اللہ دا پیغمبر میں قیامت والے دن آپ لڑاں گا. ان تجتنبوا کبائر ما تنہون عن نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. آئیے لوگوں بڑے بڑے گناہاں تو بچ جاؤ. الزہاد میاں کتاب عربی زبان دے اندر او دے اندر میں واقعہ پڑھے ہیں. ایک محدث موت دا ویلا قریب ہے, رنگ اتریا لوگاں نے سوال کیتا انہیں پریشان کیوں جے, ساری زندگی رب رب کردے رہے ہو, اللہ پاک نو مناندے رہے ہو, تسی تے جنتی انسان ہو. کہن لگے زندگی دے اندر ایک غلطی ایک خطا ہوئی ہے, میں تیمم کرن واسطے ہمسائے دے گھر دے سامنے ایک ماشا مٹی لئی
ہے مینوں ڈر لگدا ہے او ہمسایا اپنا گھر چھوڑ کے چلا گیا ہے 1.5-2 سال گزر گئے نے میں اودے تو اجازتاں نہیں سن لئیاں مینوں ڈر لگدا ہے کتے اللہ دی عدالت اندر مینوں یہ سوال نہ کر لیتا جائے احباب سی وقار اسی بہناں دے حق مارنے ہاں اسی کمزور بھائیاں دے حق مارنے ہاں اسی پلاٹاں تے قبضے کرنے ہاں مینوں اللہ دی عزت دی قسم ہے جنی دیر تک حق والیاں دا حق نہیں لٹائے گا تیرا رمضان برباد ہے تیرے روزے برباد نے تیرے قیام اللیل برباد نے آئیے احباب سی وقار جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی صحابہ دا میں کردار دسنا چاہنا میں جلدی بات ختم کرنا چاہنا اے فاروق آباد دے اندر ایک شیخ الحدیث نے 70 سال دا بزرگ ہے سنو میرے بزرگوں جمعہ پڑھنے واسطے آ رہے نے تے ایک بی بی گائیں لے کے جا رہی ہے گائیں نے 2 مہلائی تے پیشاب دے چھینٹے محدث دے کپڑیاں تے پہ گئے 70 سال دا بابا بزرگ بول کے کہن لگا بی بی کوئی شرم یا ہونی چاہیے جانور نو کنٹرول چ رکھنا چاہیے غصہ آ گیا نا نماز پڑھن مسجد چ گئے واپس باہر نکلے نے شاگرد بیان کرتے نے استاد جی اونی دیر تک اپنے گھر نہیں گئے جنی دیر تک اس بی بی دے قدمی پہ کہ وہ دے تو معافی نہیں منگ لی تے گھر وہ دے آ کے کہندے نے بی بی میں تینوں سخت جملہ بولے ہے میں اللہ دی عدالت اندر تینوں حساب نہیں دے سکتا ایک صاحب جا رہے ہیں اے دے نال پولیس والے نے انہاں نے جناب ایک خیمے دے اوتے ایک گاں بتی دیکھی ہے انہاں نے اس گاں نو کھولے ہے ٹکا بوٹی بنا کے کھا گئے نے 2-3 دن دے بعد دوبارہ صاحب اتھوں گزرے ہیں وہ اللہ والی بی بی نہر دے پل تے کھلوتی کہن لگی وے صاحب گل سن لے ایک جملہ سن لے تے چلا جائیں اللہ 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 بی بی کہن لگی صاحب 2-3 دن پہلے میری گاں قلعے تو کھول کے تیرے پولیس والیاں نے ٹکا بوٹیاں کھادیاں نے مینوں اس گل دا ایک جواب دے دے حساب مینوں اس پل تے دینا ہی یا اس پل تے دینا ہی اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اللہ دی عدالت اندر مل کے بولو اسی حساب دے سکدے آخری گل سنو میرا سلام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ حضرت صہیب بلال سلمان رضی اللہ عنہم تشریف فرمان نبی علیہ السلام دے صحابہ حضرت بلال رضی اللہ تعالیٰ نے نا کوئی گل کی تھی تے حضرت ابو بکر صدیق نے نا سخت بول بولیا حضرت بلال رضی ناراض ہو کے اٹھ گئے جدوں اٹھے نا دسن والیاں نے نبی علیہ السلام نو دس دیتا تے نبی علیہ السلام نے اے نہیں فرمایا ابو بکر میرے پہلے آ چوں آپ نے نہیں فرمایا ابو بکر رمضان آئے گا تے نیکیاں کرے گا اللہ بلال دیاں ناراضگیاں معاف کر دے گا آپ نے فرمایا ابو بکر یا ابا بکر لئن اغضبتہم فقد اغضبت الرب اے ابو بکر جے زمین تے بلال نو ناراض کر لیا ہی تے عرش تے رب ذوالجلال نو ناراض کر لیا احباب گرامی قدر قصاص والے گناہ حد والے گناہ کفارے والے گناہ انہاں دے اوتے اپنے آپ نو پیش کرو اور قصاص والے معاملے کلیئر کرو حدود والے معاملے کلیئر کرو کفارے والے معاملے کلیئر کرو حق والیاں دے حق لٹا دیو اللہ دے حضور دعائے اللہ کتاب و سنت دی معرفت نصیب فرمائے ھذا ما کان عندی واللہ اعلم بالصواب سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین